علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی کان بعبادہ خبیرا بصیرا، وتبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا، والصلاة والسلام على من بعثه هاديا ومبشرا ونذيرا، وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ اما بعد، قال اللہ تبارک و تعالی: اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوى لهم مغفرۃ واجر عظیم۔ اللہ پاک دی نظر وچ کچھ بھی نہیں، شکلوں صورتوں پاویں چن ہووے، تے کوڈی مول نہیں ہودا رب اگے، پاویں قارون نالوں زیادہ دولت مند ہووے، تے یارو رب اس نوں پسند کردا قرآن و سنت دا جو پابند ہووے۔ مختصر حمد و ثنا تو بعد کبریائی بڑھائی اللہ جل شانہ دی ذات ببرکت واسطے خاص ہے۔ بس اینی کی ایک چلن دیو تے تھوڑی جی آواز کھول دیو ذرا مہربانی۔ درود و سلام آقا کائنات امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ اللہ والو، اج دا اے پروگرام تکمیل قرآن دے عظیم موقع تے ماشاءاللہ ادا اہتمام کیتا گیا ہے۔ میں دعا گو ہاں کہ اللہ رب العزت بھائی منور الحسینی صاحب دیگر جڑے دوست احباب نے، اللہ پاک انہاں دی محنت قبول فرمائے۔ کہو آمین۔ تھوڑا جا بولو، اللہ تانوں جزائے خیر دے۔ روزے ہن مک گئے نے تو ہن روزیاں لی فیلنگ بھی چھڈ دیو۔ جڑا تسی روزیاں چ بڑا بہانہ بنائی رکھیا نا بولن دا، تے یہ جی بڑا روزہ لگا ہے، تے او ہن تے روزہ بھی نہیں، کھا پی کے بیٹھے ہو نا ماشاءاللہ، کھا پی کے بیٹھے ہو، تے جڑا مال لے آنتا ہے پھر وہ کتے اور بھیج دئیے مڑ، کہ خیال کہ جگہ ہے؟ وہ کو مولوی صاحب سن تے کتے بیان کرنے واسطے گئے تے وہ مولوی صاحب جی تو بیان شروع کرنے لگے تو مولوی صاحب نے کہا کہ تمہیں پتہ ہے جی میں کی بیان کرنا ہے؟ تو سارے پنڈ والے کہندے جی نہیں سانوں کی پتہ تسی کی بیان کرنا ہے؟ مولوی صاحب غصے چ آ گئے، انہوں نے کہا میں جاہلاں نو خطاب بھی نہیں کرتا، تو ایڈے جاہل تمہیں پتہ ہی نہیں کہ میں کی بیان کرنا ہے۔ مولوی صاحب غصے چ آ گئے تو اٹھ کے ٹر گئے۔ اگلی باری مولوی صاحب آئے تو تواڈے کو پنڈ اوپی چک والے بندے کو تیز سن، مولوی صاحب نے تمہیں پتہ ہے میں کی بیان کرنا ہے؟ سارے بندے نے سانوں پتہ ہے تسی کی بیان کرنا ہے۔ آندا جدوں تانوں پہلے ہی پتا ہے تو مینوں کد لئی سدیا جے، میں پھر جاندا پیا۔
وہ تیسری بار آئے تھے بندے تو ہر طرح تیز سن، انہوں نے بھی کہا اچھا مولوی قابو کر لینے، پر یاد رکھیے مولویوں نے کوئی قابو نہیں کر سکتا۔ تو وہ مولوی صاحب کہتے تمہیں پتہ ہے اج میں کی بیان کرنا ہے؟ ادھے آندے ہاں جی سانوں پتہ ہے، ادھے آندے نہیں پتہ۔ مولوی صاحب آندے جنہوں نے پتہ ہے جنہوں نے نہیں پتہ انہوں نے دس دیو، تقریر میں پھر نہیں کرنی، میں جاندا پیا۔ تو مطلب جی تمہیں بھوک نہیں لگی تو پھر مال اسی کسی اور بھیج دینے ہیں، جی لگی ہے تو موڑ پھر اتنے معاملہ۔ اللہ پاک کو دعا کریے پہلے رل کے، یا اللہ یہ رمضان مکمل ہو گیا ہے، صحابہ کرام نا رمضان گزر جان تو 6 ماہ بعد تک تقریباً دعا کرتے رہتے اللہ ساڈے روزے قبول فرما، اللہ ساڈے روزے دعا کرو۔ میں بھی دعا کرنا اللہ کہ تیرے بندیاں نے تیری محبت بھکھے رہ کے روزے رکھے نے، اللہ سب دے روزے قبول فرما۔ سجے کبے ویکو جنہیں نہیں رکھیا چلو آمین تے پڑھی جاؤ نا، اللہ خیر کرے، چلو نال دے نال رل جاؤ، اللہ ساڈے روزے قبول فرما۔ اور مالکا سونیا تو بڑا ہی غفور و رحیم ہے، اللہ جنہیں بھی بیٹھے نے انہوں جنت دا وارث بنا دے، اللہ سونے مصطفیٰ دا جنت ساتھ نصیب فرما دے، اللہ بغیر حساب دی جنت داخلہ نصیب فرما دے۔ اللہ پاک نے سب تو پہلے پوری کائنات وچوں جنہاں نو پسند کیتا اللہ نے انہاں نو نبوت عطا کر دیتی۔ اس تو بعد جنہاں لوگاں نو اللہ پاک نے پسند کیتا ہے انہاں نو اللہ پاک نے اصحاب نبی صلی اللہ علیہ وسلم دے وچ شامل فرمایا ہے۔ تو جو تسی کرنی ہے بات میں مختصر کرنی انشاءاللہ، لیکن انشاءاللہ کچھ نہ کچھ بیان ہوئے گا۔ واحد آل الحدیث دی جماعت دے جڑے کہندے نے کہ بھائی نہ تے صحابہ دا انکار کیتا جا سکتا ہے اور نہ اہل بیت دا انکار کیتا جا سکتا ہے، صحابہ بھی ساڈا ایمان نے تے مل کے بولو اہل بیت بھی ساڈا۔ ہولی بول دیو یار، گج کے بولو، جنہیں جیو پنڈ پورے چواز جائے، بڑا میں پتہ چلے تو واقعی تقریر سنن دے موڈ چو، تو ایک باری کھل کے بولو صحابہ بھی ساڈا ایمان نے تے اہل بیت بھی ساڈا ایمان نے۔ اور اسی اس بات دا اعلان کرنے ہیں کہ میرے بھائی صحابہ دے آپس مقابلے نہ کرواؤ۔ حضرت صدیق ایک گلستان چمنستان ہے، حضرت صدیق پاک ایک پھول نے، انہاں دی الگ خوشبو تے الگ مقام ہے۔ حضرت عمر فاروق بھی ایک الگ پھول نے، انہاں دی ایک الگ خوشبو تے الگ مقام ہے۔ حضرت عثمان ایک الگ پھول نے، انہاں دا ایک الگ مقام ہے۔ حضرت علی المرتضیٰ دا الگ خوشبو اور الگ مقام ہے۔ جڑے بھی صحابی نو پڑھو گے نا ماشاءاللہ تہجد گزار نظر آئے گا، ایماندار نظر آئے گا، جرت و بہادری دا پیکر نظر آئے گا، استقامت والا نظر آئے گا، دین دا چوکیدار تے پہرے دار نظر آئے گا۔ یعنی جیڑے صحابی نو بھی پڑھو گے او دی عظمت کیا ہی نرالی، کیا ہی تانوں لگے گا اے صحابی دی سب تو زیادہ عظمت ہے۔ میں تے جننے بھی صحابہ دے بارے پڑھے ہے میں انشاءاللہ صحابہ دی عظمت بیان کرنا، اور نال انشاءاللہ میں تھوڑا جہا ذکر شہداء اسلام دا صحابہ تو لے کے تے اج تک جو شہداء انہاں دا تھوڑا تھوڑا ذکر کرنا۔ ایک باری سجا چوکے تے مل کے پڑھو سبحان اللہ۔ اللہ پاک نے فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ میں جڑی بات عرض کر رہے ہیں لوگوں، میری نماز دا آغاز ہوندا ہے تے صحابہ دی محبت تو ہوندا ہے، میری نماز دا اختتام ہوندا ہے تے اہل بیت دی محبت اندر ہوندا ہے۔ جدوں میں نماز دا آغاز کرنا تے میں اللہ پاک کولوں دعا کرنا اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم۔ اے میرے مالک سونیا اللہ سیدھا رستہ دکھا دے۔ آسمان تو آواز ہوندی ہے کیڑا سیدھا رستہ؟ اللہ جی رستہ انہاں لوگاں والا جنہاں تے تواڈے انعام ہوئے نے۔ کیڑے کیڑے انعام ہوئے؟ پڑھیا کر قرآن۔ فرمایا
اولئک هم المفلحون اولئک هم الصادقون اولئک هم الفائزون جڑے انعام ہوئے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. چلو میں آغاز اندر ہی تواڈے سامنے ایک نغمہ پڑھ دینا. کوئی جلدا پہ جلے میں جلاواں گا میں رتبے صحابہ دے سناواں گا. اچھا جڑا صحابہ دی عظمت سن کے جلدا ہے مل کے بولو اسی انہوں جنہ کہ تھی بول دیو تو تیلی نہیں مچنی تھی انہوں نے جلان ٹورے ہو. جرت نال بولو اے موضوع یا تے پھر موضوع بدل لینے ہیں یا تسی تھوڑے جا بیداری دا ثبوت دو ذرا میرے نال تسی مل کے گواہی پانی جڑا نبی دے یاراں دا نام سن کے جلدا مل کے بولو اسی ایک اور سجاد چکے گواہی پاؤ اسی جلاواں گے. تے ہن جملہ میرے نال ادھا تسی پڑھنا ہے. ہر بندے نے حصہ پانا ہے کہ میں جلاواں گا. صحابہ دی وکیلا دے اندر اپنا نام لکھوا لو. کوئی جلدا پہ جلے میں جلاواں گا میں رتبے صحابہ دے سناواں گا. رب تے او راضی تے رب او نہ تیرا باقی سب کچھ دھوکہ بازی میں قرآن کھول کھول کے سناواں گا میں رتبے صحابہ دے سناواں گا. تے جملہ بڑا پیارا ہے. قرآن دی نا ایک بڑی پیاری آیت ہے ان کر کے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ بیٹھے نے محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. ان میرے آقا دے یار بیٹھے نے ان گلدستہ سجے پہ آئے. اللہ پاک نے قرآن بنا دیتا ترجمہ ان کر لئیے چانغن محمد سے خوابہ ستارے چانغن محمد سے خوابہ ستارے سارے سے خوابہ سنو جاتوں پیارے. میں صحابہ تو جوانی وار جاواں گا میں رتبے صحابہ دے سناواں گا. کوئی جلدا پہ جلے میں ہولی کھولی بولو ایک دوسرے دے کان چکاؤ کوئی باہر نہ سن لوے. کوئی جلدا پہ جلے میں جلاواں گا میں رتبے صحابہ دے سناواں گا. میرے آقا پاک اسی نماز دا آغاز کرنے ہاں تے نبی پاک دے صحابہ دی محبت تو کرنے ہاں. اسی انج کر کے ہمیں اللہ سیدھا رتنا دکھا دے جنہ لوگاں تو تیرا انعام ہویا ہے. استا حضرت ابو بکر والا استا حضرت عمر والا استا حضرت عثمان علی مرتضی والا استا حضرت حسنین کریمین والا استا آل رسول والا استا صحابہ والا استا نبی دے معاذ تے محفظ والا استا نبی پاک دے بلال صاحب تے سعید والا رستہ نیارہ والا جنہاں اپنی جانا میں نظرانے پیش کر دیتے نے. جدو میری نماز دا اختتام ہوتا ہے پھر میں پڑھنا اللہم صلی علی محمد وعلی آل محمد. اللہ نے درود بھیجنا وا میں سلامتیاں بھیجنا وا آ محمد مصطفیٰ علیہ السلام تے اور آل محمد مصطفیٰ علیہ السلام تے. اللہم بارک علی محمد وعلی آل محمد وعلی آل محمد وعلی آل محمد. یہ اندر میرے مصطفیٰ دی اہل بیت بھی شامل ہے اور سادہ تے عقیدہ ہے
اسی تے قرآن تے ایمان رکھنے ہاں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ پاک نے انہوں نے گناہوں تو دور کر دیتا ہے اللہ پاک انہوں نے پیار کرتے ہیں اہل بیت نال اسی صحابہ نال بھی پیار کرنے ہوں اہل بیت نال بھی پیار کرنے ہوں انہیں ایک باری مل کے گواہی پاؤ پھر بات اگے چلائیے صحابہ بھی ساڈا ایمان نے تو مل کے بولو اہل بیت بھی ساڈا ہولی بولو صحابہ بھی ساڈا ایمان نے تے اہل بیت بھی ساڈا ایمان نے آؤ میں اگلی بات عرض کراں لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عظمت کیا کہنے نماز کی باری آئی ہے کہ اللہ پاک نے فرمایا ما انا علیہ واصحابی اگر تمام جڑائے شریعت کے اندر اعمال دی باری آئی ہے فرمایا فین آمنو بمسلم آمنتم نبی دے یاراں جیسا ایمان لے آؤ گے میں اللہ پاک تہاڈا ایمان مننا گا نماز نبی دے یاراں جیسی ایمان نبی دے یاراں جیسا کیوں ساڈے تک دین پہنچیا ہے تے پہنچان والے نبی دے یار صحابہ نے مل کے بولو ساڈے تک دین پہنچیا تے پہنچان والے کون نے ہولی بولو کون نے ایک باری سارے سجا چوک کے بولو کون نے یار تھوڑا زور نہ بولو کون نے نبی پاک دے صحابہ نماز ساڈے تک پہنچی تے پہنچان والے کون بولو بولو کون صحابہ قرآن ساڈے تک آیا تے پہنچان والے کون مصطفیٰ علیہ السلام نے صحابہ نے دین ساڈے تک پہنچایا ہے تے نبی دے یار نے پہنچایا ہے آؤ نا میں حضرت صدیق تو بات شروع کر دینا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیارا صدیق کے دیے قربانیاں نے اج بیت اللہ دا سین اللہ تانوں مکے بھی لے جائے تے مدینے بھی لے جائے اللہ تانوں بیت اللہ دی زیارت نصیب فرما دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کر کے بیت اللہ دے سین دے اندر ایک کافر آئے نے میرے مصطفیٰ علیہ السلام نو ظلم کرنے واسطے مارن واسطے تے میرے آقا پاک دا پیارا صدیق رضی اللہ تعالیٰ عنہ کے بن جاتے نے میرے آقا نو کچھ نہ کہنے میرے نبی پاک ول میلی ہتھ کر کے نہ ویکھے آجے آپ اگے ود گئے نے تے مارا کان لگ پے نے اتنا مارے ظالم صدیق پاک نو مار مار کے بے ہوش کر دیتا ہے جدوں میرے صدیق نو ہوش آیا ہے جدوں ہوش آیا ہے ادھروں امی ابو تے بہن بھائی سارے کھڑے نے جی پانی پی لو دودھ پی لو نانا پہلے مینوں میرے مصطفیٰ کو لے کے جاؤ سالمہ میرے نبی نو تے کچھ نہیں کیا جب تک میں اپنے سونے مصطفیٰ نو نہیں ویکھ لواں گا اودی زیارت نہیں کر لواں گا خاتم النبیین نو نہیں ویکھ لواں گا تب تک میرے دل نو سکون نہیں آئے گا پہلے میں نبی پاک کی زیارت کرنی چاہواں گا حضرت صدیق نے پہلے آقا پاک کی زیارت کی ہے پھر دودھ پیتا ہے پھر پانی پیتا ہے پھر خوش ہو جاتے نے لوگوں نبی دے یاراں تاں تے نبی اللہ پاک دے پیارے مصطفیٰ علیہ السلام نے فرمایا لوگوں جدوں آخری وقت آیا ہے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو نصیحتاں فرمائیاں نے لوگوں میرے صدیق نال پیار کرے آجے میرے صدیق نے میرے نال بڑا پیار کیتا ہے میں اس امت دے اندر ساری کائنات دے احساناں دے بدلے جھکا دیتے نے صدیق دے احسان دے بدلے میں جھکا نہیں سکیا آج بھی صدیق دے احسان میرے تے باقی نے اور فرمایا سارے دروازے بند کر دے جے صدیق نے دروازہ مسجد نبی نے کھلا رہن دیا جے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صدیق نے سب تو زیادہ اگر کسی دے مال تے جان نے دین نو فائدہ پہنچایا ہے تے او دا نام صدیق ہے او دا نام صدیق ہے او دا نام صدیق ہے تے میں اترد کر دینا لوگوں میرے آقا مکہ پاک اندر صدیق مکہ پاک اندر میرے آقا ہجرت کی ہے صدیق میرے آقا پاک نال میرے آقا غار سور اندر صدیق غار سور اندر میرے آقا پاک ہجرت کی مدینہ پاک اندر صدیق مدینہ پاک اندر میرے آقا غزوہ بدر اندر صدیق غزوہ بدر اندر میرے آقا
احد اندر حضرت صدیق احد اندر، میرے آقا تبوک اندر حضرت صدیق تبوک اندر، میرے آقا یرموک اندر حضرت صدیق یرموک اندر، میرے آقا پاک غزل احزاب اندر نے صدیق غزل احزاب اندر نظر آ رہے نے۔ اور لوگوں جاؤ جا کے دیکھو آج بھی مزار اندر جتنے میرے آقا پاک ستے نے نال آقا دی یار صدیق بھی ستے نے، اور کل قیامت کا دن ہوئے گا ان میرے مصطفیٰ علیہ السلام دا ہوک لگ جائے گا، ہوتے خوز دے بھی سجے میرے آقا پاک دے میرے آقا دا سونا صدیق ہوئے گا، تے کھپے میرے آقا دا یار عمر ہوئے گا۔ اینو صدیق کہندے نے۔ آؤ نبی دے یار عمر دی گل کر لئیے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیارا عمر کون ہے جن بارے میرے آقا پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہم اعز الاسلام عمر بن الخطاب، اللہ منو اللہ عمر نال اسلام نو اسلام دے دے، اللہ عمر دے دے اسلام نو اسلام دے دے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اے پیارا عمر رضی اللہ تعالیٰ جدے بارے میرے آقا پاک نے فرمایا جتوں بھی لنگ جاتا ہے اتے شیطان نظر نہیں ہوتا، اور فرمایا لوگوں لو کان بعدی نبی لکان عمر، میرے تو بعد کو نبی ہوندا تے عمر ہوندا۔ اور فرمایا لوگوں میں جدوں معراج تے گیا نا ایک جنت دے اندر بڑا خوبصورت مقام نظر آیا ہے، میں جبرائیل علیہ السلام نے پوچھیا ہے جبرائیل اکے دا مغالے دا سونا ایڈی عظمت والا حضرت جبریل کے میرے سونیاں اے تواڈے خیرتاں والے جرتاں والے عمر دا مخال اللہ نے دنیا جنت اندر بنایا ہے، اے حضرت عمر دا مخال یعنی کنفرم جنتی نظر آن گے۔ عمر دی رائے عمر کے میرے سونیاں میرا دل کردے مقام ابراہیم تے دو نفل ادا کیتے جان پھر عمرہ مکمل ہوئے، اللہ نے شریعت کا قانون بنا دیتا قیامت کی صبح تک تب تک عمرہ مکمل نہیں ہوئے گا جب تک کوئی عمرہ کرنے والا حاجی جب تک حاجی مکمل حج مکمل نہیں ہوئے گا جب تک مقامی ابراہیم کے دو نفل نہیں ادا کرے گا۔ اللہ نے قانون بنا دیتا ہے۔ اور حضرت عمر رضی اللہ تعالیٰ نے کہ میرے سونیاں میرا دل کرتا ہے کہ مومن دی ماواں پردہ کریا کرن۔ ادھر نبی میں عمر نے گل کی ہے ادھر قرآن آ گیا ہے اپنی ازواج نو کہہ دیو مومنہ دی ماواں نو کہہ دیو مومنہ دی بخنا تے بیٹیاں نو کہہ دیو پردہ واجب ہے پردہ واجب ہے پردہ واجب ہے۔ عورت اج تو گھر چوں باہر نکلے گی تے پردہ کر کے نکلے گی۔ واہ عمر تیری جرت و سلام ہے۔ ان جنگ دے موقع تے بدر دے موقع تے جڑے قیدی بن کے آئے نے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت صدیق حضرت عمر نے مشورہ کیتا ہے بڑا غصہ ہے نہ بدر والے ہمیں جڑے غصے دے جڑے کافر میرے آقا پاک دے مقابلے چ لڑن آئے نے اجے مدینہ پاک اندر ہجرت کر کے میرے آقا پاک نے آئے نے فرمایا جڑے 70 قیدی کر کے لے آتے نے ادھر حضرت صدیق کا مشورہ ہے فدیہ لے کے چھڑ دیتا جائے۔ ادھر ایک مشورہ آیا ہے چلو انج کرو انہاں تے جڑے پڑھے لکھے نے وہ سارے بچے نو پڑھا دے انہاں نو چھڑ دیتا جائے۔ حضرت عمر کہندے نے میرا دل کردا ہے تلوار نال انہاں دے سر تن تو جدا کر دیتے جان۔ واہ عمر تیری غیرت تے جرأت و سلام ہے۔ ارشد قرآن آیا اللہ جل پاک نے وہی فرمایا ہن تسی فیصلہ کر لو لیکن اللہ دا فیصلہ بھی عمر دے نال رلدا ہے۔ اللہ دا بھی یہی فیصلہ ہے جڑا عمر دا فیصلہ ہے۔ پھر میں انج کون محبت پیار نال عمر تے نام تو ڈرن کفر دیا کل ذاتا عمر عمر گئے عمر عمر دیا کیا باتا عمر عمر گئے عمر عمر دیا کیا باتا عمر امیر روشن ضمیر عمر تیار پیر علی دا بھی پیر عمر تیار پیر علی دا بھی پیر عمر تے نام تو ڈرن کفر دیا کل ذاتا عمر عمر گئے عمر عمر دیا کیا باتا۔ اللہ
جی تے قرآن چ کہندے نے عمر دیاں کیا باتاں، عمر دی رائے اللہ نے قرآن بنایا ہے، تو میرا دل کردا ہے ایک باری تسی سجا ہاتھ چک کے کہو کیا باتاں، عمر دیاں کیا باتاں۔ ادھا جملہ میں پڑھنا ادھا تسی پڑھنا ہے، سجے کھمبے ویکھو جڑا صحابہ دا منکر بیٹھا ہے، اے جذبے نہ بولو، مزہ آ جائے، پتہ چل جائے تسی صحابہ نوں پیار کرنے والے ہو۔ بڑا پیارا جملہ، عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں، عمر تو نام تو ڈرن کفر دیا گل ذاتا، اتنے خطاب جو بولن نہیں لب کھولتا ہے، بن جاندہ ہے قرآن عمر جو بولتا ہے، بن جاندہ ہے قرآن عمر جو بولتا ہے، کھول بخاری مسلم ترمذی مشکاتا، عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں، مل کے آواز آئے جرت نال، عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں، جملہ بڑا پیارا ہے، پتر خلالی ماوت جانا فدا کر دے، چنگیاں نسلاں والے عمر دا خیال کر دے، چنگیاں نسلاں والے عمر دا خیال کر دے، عمر نہیں منیا کالیاں کھنڈراتا، عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں۔ ایک باری میرے نال مل کے جرت نال تانوں اللہ دا واسطے جڑا نہ بولے، میں تو سفر کر کے جاواں دساں اج چاند رات منائیے، اوپی والے تے صحابہ کر کے منائیے، عمر عمر کر کے منائیے، اللہ صدیق عمر دا ساتھ نصیب فرمائے، اللہ میرے مصطفیٰ دا ساتھ نصیب فرمائے، عمر کے نام تو ڈرن کفر دیا کھل ذاتا، عمر عمر ہے عمر عمر دیا میں بری بات کرتا رہے لوگوں، اے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیارا عمر رضی اللہ تعالیٰ عنہ، آؤ میں اگے نبی دے یاراں دی شہداء دی لسٹ شروع کریے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ نے بد کے بڑھ چڑھ کے جانے دے نذرانے پیش کیتے نے، کبھی بھی کسی نبی دے یار نے جان دا نذرانہ پیش کرن تو پیچھے نہیں رہے۔ چلو میں انہاں بچیاں دی گل کرنا جڑے معاذ تے محفظ نے چھوٹیاں چھوٹیاں عمرہ نے ان کر کے جنگ تے جان دی باری آ گئی ہے۔ ادھروں حضرت معاذ کہندے سونیا میں جنگ تے جانا ہے تو میں ابو جہل دا سر تن تو جدا کراں گا، میں ادھروں محفظ کہندے نے میں جنگ تے جانا ہے تے میں ابو جہل دا سر تن تو جدا کراں گا۔ انہاں بچیاں نے شوق ویکھو اج تیرے بچے تے پبجی تک ہی محدود ہو کے رہ گئے، ٹک ٹاک سنیک تک ہی محدود ہو کے رہ گئے نے، بس نچن دی گل ہے، ادھر گانے لگ رہے نے ادھر گانے سن رہے نے۔ میرے بچے نو ڈانس تے ہوندا ہے، نبی دے یاراں دا جڑا ہے نا نہیں ہوندا، نبی دے یاراں دیاں قربانیاں دا نہیں پتا، نبی دے یاراں دا ایمان نہیں پتا۔ آج تیرے بچیاں نو دنیا داری تے سب کچھ پتا ہے، کرکٹاں دے ناماں دا پتا ہے، لیکن نبی دے یاراں دے ناماں دا نہیں پتا۔ انہاں نو دنیا دے سارے اداکاراں دے سارے ہیروز دا پتا ہے، لیکن جڑے اسلام دے اصل ہیروز نے او نبی دے یاراں دے نام دا نہیں پتا۔ ادھروں حضرت معاذ تے محبت بھی تیار نے۔ چلو میں اس صحابی دا ذکر کر دینا، واقعات تسی سنتے رہندے ہو۔ حضرت خنزلہ کو رضی اللہ تعالی عنہ ان کر کے بڑا خوبصورت صحابی ہے، پہلے دن نکاح ہویا ہے، پہلی رات ایک رات اپنی بیوی نے گزاری ہے، فجر تو قبل ہی اعلان جنگ آ گیا ہے۔ میرے آقا پاک نے فرمایا لوگوں چلو اللہ پاک دا بلاوا آ گیا ہے۔ حضرت خنزلہ ایک دوڑا لگا دیتی ہے میدان جنگ دی طرف، یہ نہیں دیکھیا کہ ایک دن ہوئے نکاح نو اجے تے شادی نوی نوی ہوئی ہے، انہاں نے دنیا دی پرواہ نہیں آخرت دی پرواہ ہے۔ اللہ جنت عطا کر دے، فکر لگائے تے آخرت دا لگائے، بس آخرت بن جائے قبر بن جائے تے ساری گل بن جانی ہے۔ ادھر حضرت خنزلہ میدان جنگ اندر لڑتے ہو کافراں نو شک
جڑا ہے جہنم واصل کرتے حضرت خنزلہ آپ بھی شہید ہو جاتے نے. ان جنگ ختم ہوئی ہے. حضرت خنزلہ دی بیوی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئیے آ کے عرض کر دیے سونیا حضرت خنزلہ تے غسل واجب سی انہاں غسل بھی نہیں فرمایا سی. تے میرے آقا فرماتے نے میں آپ اپنی اکھاں نال ویکھیا ہے اللہ پاک دے نورانی ملائکہ آسمان تو آئے نے اللہ دی رحمت دے فرشتے آسمان تو آئے نے اپنے خطاں دے نال حنزلہ نو غسل دے رہے نے. اونا دیاں شغاتاں اللہ پاک نے کیویں قبول کیتیاں نے اے قرآن دا قاعدہ نوٹ کر کے لے جاؤ. آج اسی دین واسطے مال دین تو پیچھے قربانی دین تو پیچھے جانورن تو پیچھے کعبہ ایمان نہیں پھرنے آؤ. سورہ توبہ فرمایا کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. فرمایا سونے اعلان کر کے دس دیو جنہیں نبی تیارہ نے قربانیاں دیتیاں نے ایک طرف تواڈے والدین آ جان والدین نو چھڈ دیو مصطفیٰ دی سنت سینے لگا لو اللہ دی محبت سینے لگا لو جہاد فی سبیل اللہ نو سینے لگا لو. ایک طرف تیری بیوی آ جائے تیری اولاد آ جائے تیرا کاروبار آ جائے تیری دنیا بھی ساری محبت آ جائے ساری محبت تو جتی دی نوک پہ رکھنا ہے. ادھر مصطفیٰ دی محبت اللہ دی محبت جہاد فی سبیل اللہ نے ثابت و اولین رکھنا ہے ثابت ہو کے رکھنا ہے کینے کے رکھنا ہے. اور میرے مصطفیٰ دا پیارا جلیبی ہائے جلیبی میں تیری عظمت تو قربان جاواں میں تیری شان تو قربان جاواں میں تیرے مقام تو قربان جاواں. حضرت جلیبی ان کر کے نے میرے آقا پاک جلیبی مسجد نبی چ بیٹھے نے ایک صحابی آئے تو نے آ کے اپنی بیٹی دا رشتہ مصطفیٰ علیہ السلام نے پیش کیتا ہے. اللہ کے نبی جی میں اپنی بیٹی دا رشتہ تو خبا کرنا میرے آقا پاک فرماندے نے میں کوئی نو اور شادی نہیں کرنا چاہتا. ان کر کے صحابی واپس گئے ناز جلیبی رنگ دا کالا ہے غریب صحابی ہے. اللہ کے نبی جی میری سفارش کرتے ہو نا مجھے رشتے دی ضرورت ہے. میرے آقا پاک کے میں جا کے میرا نام لے جنہوں رشتہ مل جائے گا. ان جلیبی کے نے دبادت کٹایا ہے صحابی مان آیا ہے. ہاں جی کیویں آئے ہو؟ فرمایا میرے مصطفیٰ نے بھیجی آئے میں رشتے دی نیت نال آیا ماں ایک کر کے آ میں مشورہ کر کے آنا بیوی نال مشورہ کر رہے آئے. اللہ والی رنگ دا کالا ہے غریب پلے بھی کچھ نہیں. ادھر بیٹی نے سن لیا کہ بیٹی امی خبردار امی جی ابو جی رشتے تو انکار نہ کرے آجے میرے حسن نہیں چاہیدہ میرے مال نہیں چاہیدہ میرے واسطے ساتھ ہوتے کسے دا رشتہ دا باپ تے کر دائے کسے دا رشتہ دی ماں تے کر دیئے کسے دا رشتہ وہ دے چچا تے دیتا یا تیری خانہ تے کر دینے. میں کدی خوش قسمتا میرا رشتہ تے کیتا ہے تے جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے کیتا ہے. رشتہ ہو گیا نکاح ہویا نا میرے بال ویکھے ذرا ادھروں نکاح ہو گیا ادھروں اعلان جنگ بھی ہو گیا. جلیبی اے نہیں کیا قسمت نال نکاح ہویا ہے شادی ہوئی ہے اتنی خوبصورت بیوی اللہ پاک نے عطا کی دی گئے. ایک رات بھی اپنی بیوی نے گزارنا نصیب نہیں ہویا. ادھر اعلان
میدان جنگ ہوئے آئے جلیبیب نے دوڑا لگا دیتیاں نے جا کے میدان جنگ اندر لڑتے کافروں جہنم واسطے کردے جلیبیب شہادت منصب نو پا گیا ہے شہید ہو گیا ہے جدو شہید ہوئے نا جدو جنگ مکی تے میرے آقا پاک نے جلیبیب کتے نے مینوں جلیبیب کو لے کے جاؤ فرمایا آقا جی شہید ہو گیا ہے فرمایا دی لاش تے مینوں لے کے جاؤ ان کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے نے ان دے متے تے بوسا دیتا ہے اے پیچھا گوا لیا جڑے الفاظ میرے آقا پاک نے کہے نے جلیبیب تیری عظمت و سلام آقا فرمانے نے لوگوں جلیبیب منی وانا من الجلیبیب جلیبیب منی وانا من الجلیبیب جلیبیب منی وانا من الجلیبیب جلیبیب نال اللہ نے اتنا پیار اللہ نے دی شہادت نہیں پسند آئی گے منو اتنا اتنا پیار ہو گیا ہے جاؤ امت مسلمہ نوٹ کر کے لے جاؤ پاویں جلیبیب کالے رنگ دائے پاویں غریب لیکن شہادت منصب پہ فائد ہو کے او مقام پا گیا ہے میں جلیبیب وچوں تو جلیبیب میرے وچوں نعرہ تکبیر نعرہ تکبیر شان صحابہ مولانا قاری نام الحق فاروقی صاحب نعرہ تکبیر اے بیچاریاں نے کتھے بولنا ہے مینوں تسی میں ایڈے بندے ٹھلے نے اگوں ہن مینوں فون آئے گا تے میں کہاں گا یار اننے ٹھلے بندیاں نوں تے میں تقریر ہی نہیں کردا اور یقین کرو میرا ویسے کدی گلا خراب نہیں ہویا اللہ تعالیٰ دا ایک خاص فضل ہے میرے تے پلکے مولوی دی نظر مینوں لگ گئی ہے اللہ ہدایت نصیب فرمائے تے او 3-4 سال تو بعد میرا کل پہلی دفعہ گلا خراب ہویا ہے کل 3 جلسے سن تے میں 10-10 منٹ تقریراں کیتیاں نے تے اج کوئی تواڈے علاقے دی کوئی خاص اللہ دی رحمت ہے اوتھے بھی کوئی 30-40 منٹ ہو گئی ماشاءاللہ گفتگو ایتھے بھی کوئی گل ٹردی پئی ہے پر تسی نہیں ٹرن دے رہے اللہ ہی خیر کرے میں ہوں نعرہ لانا ختم نبوت دا پھر میں انشاءاللہ موضوع لانا جو تسی بولو گے تے ایک واری نا رل کے سارے میرے نال نعرہ لانا ہے تاجدار ختم نبوت ادھر میرے وال ویکھو 2 واری زندہ باد کہنا ہے سجا چوک کے جرت نال اینو ختم نبوت دے پرچم بنا لو کوئی ہاتھ نیچے نہ ہوئے 2 واری زندہ باد کہنا ہے تے دوسری واری بہتا اونچی کہنا ہے کنی واری کہنا ہے تے دوسری واری بہتا اونچی کہنا ہے ہن ویکھو ذرا جڑا بندہ نہیں نہ بولدا رل کے اودی منت کر لئیے بندے مینوں سارے نظر آوندے نے ہن ویکھی جائے گی انہوں میں کھڑا کر لینا ذرا ویکھی جائے گی مل کے آواز تاجدار ختم نبوت مل کے آواز تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نبی زمانے میں نہیں آیا نہ آئے گا مل کے بولو میرے نبی جیسا کوئی آیا تو نہ ہی آئے گا پھر نکلیے محبت پیار نال کہ ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے تاجدار ختم نبوت سارے مل کے بعد تاجدار ختم نبوت مل کے نہیں تاندلی نہیں سپیکر چ نہیں سپیکر صرف مولوی دا حق مل کے آواز تاجدار ختم نبوت چاچا جی تسی بھی ہاتھ چکو ذرا تاجدار ختم نبوت بڑا پیارا جملہ ہے نکلیے محبت پیار نال کرتے وے اگر کوئی کاواز نبوت دا صدیق جیا لوگو کردار ضروری ہے ایک بار ضروری ہے میرے نال مل کے تسی کہنا ضروری ہے کوئی ہاتھ نیچے نہ ہوئے گواہی پاؤ ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے اور بڑا پیارا جملہ بے تن دی علی نبی سیدھی کنے آکے اسی آقا تو فدا کرنا دربار ضروری ہے
वार जरूरी है, लख वार जरूरी है। खत्म नबूवत दा प्रचार जरूरी है। मिलके कोई हाथ नीचे ना होए। खत्म नबूवत दा प्रचार जरूरी है। और बड़ा प्यारा जुमला है, चलो जरा हुण तक नहीं बोलिया, जरा हुण तक नहीं ना बोलिया, ये जुमला एडा सोहना है, एडा प्यारा है, एडा करंट वाला है। इन्हां हुण दोने हाथ चुक के सुभान अल्लाह कहना है। जिन्हों मेरे मुस्तफा नाल प्यार है ना वो बोलेगा, लेकिन शर्त वे के जुमला समझ आए। जुमला बड़ा प्यारा है। मोहतरम जाते हम तक मोहतरम सरवर मुहम्मदी साहब उन्होंने साहिब ज़दगान तशरीफ फरमाने। जुमला बड़ा प्यारा है। जिन्हों समझ आएगी वो दोनों हाथ चुक के सुबहान अल्लाह पढ़ेगा। वो तुहाडे इलाके भी सुबहान अल्लाह का रिकॉर्ड कायम होने लगा है। जुमला बड़ा प्यारा है, जुमला बड़ा प्यारा है। मुहब्बत के अंदर लबरेज हो के सुनने वाला जुमला है। अकसा विच नबियां दी महफिल नूं सजावण लई, अकसा विच नबियां दी महफिल नूं सजावण लई, रब आखे नबियां दा सरदार जरूरी है। एक बार जरूरी है, लख बार खत्म नबूवत दा प्रचार जरूरी है। और बड़ा प्यारा जुमला है। गुलामान मुहम्मद लई साडी जान भी हाज़र है। लोग आते ने भाभी मुस्तफा अली सलाम की अजमत नूं नहीं मानते। वो कमलिया आप की तो जात बात ही बड़ी निराली है। मैं कहना कोई आप दा अदना जिहा गुलाम भी होए ना वो वास्ते भी साडी जान, वो बोलो तो सही, वो वास्ते भी साडी जान, वो वास्ते भी साडी जान खातर है, वो वास्ते भी साडी जान कुर्बान है। असी अल्लाह की तौहीद के मामले के अंदर इंज कह लीए खुदा की खुदाई, मुस्तफा की मुस्तफाई के मामले के अंदर कभी किसी को शरीक नहीं ठहराया। असी नहीं स्पीकर खोल के आते लब के लियावा कितों सोना तेरे नाल दा। असी ते जाने अब कोले समसाम रहमतुल्लाह अलैह बड़े प्यारे जुमले ने एक जुमले में मैं तुहाडा रोक चेक करांगा। सानू ते लोड़ कोई नहीं लब के लियान दी, मौला कसर छड़ी कोई नहीं सोने नो बनान दी। साडियां ते लोड़ा थोड़ा मदनी मुका गया, दीनी दुनियावी गल्ला सबे समझा गया। लोड़ नहीं सुरैन दी उरा परा जान दी, जग विच धुम पै गई नबी सुल्तान दी। नारा तकबीर, नारा तकबीर। शाने मोहम्मद मुस्तफा, शाने मोहम्मद मुस्तफा, शाने सहाबा, शाने सहाबा। उलमाए ले दे, उलमाए ले दे। मौलाना इनाम उल हक फरूकी साहब, मौलाना इनाम उल हक फरूकी साहब। बंदे ना मैं तो भाई मेरी गल सुनो, तुम पता नहीं किंज दे मौलवी अज तक सुनते आए हो। मैं तो अज गला गुला खराब है, तबीयत भी खराब है, तो तुम चल गए। इंशाअल्लाह जो दोबारा आवांगा फिर तुहानू तकरीर भी सुनावांगा ते नाले तुहानू तकरीर सुनन दा वल भी सिखावांगा। तुम बोलते नहीं ढिले ढिले। साडे उस्ताद कहंदे सन पुत्र उस्ताद पढ़ांदा नहीं शागिर्द पढ़ते ने। उस्ताद कोलों ना उस्ताद जो पढ़ान ते मजबूर करते ने, ते खतीब तकरीर नहीं करता, अवाम तकरीर करन ते मजबूर करती है। बरकैफ मैं ते अपने भाई जान की मुहब्बत के अंदर चंद बात बता रहे हो। गुलामान मुहम्मद लई साडी जान भी खातर पर गुस्ताख लई लोगो तलवार जरूरी है। हुण तुसीं जुर्रत नाल मेरे नाल कहणे तलवार जरूरी है, पर गुस्ताख लई लोगो बड़े डरपोक, बड़े डरपोक पर गुस्ताख लई लोगो। जब तक आवाज नहीं आएगी फिर रखांगा, पर गुस्ताख लई लोगो तलवार इंज तरह लखरा के आवाज आए जुर्रत नाल, पर गुस्ताख लई लोगो तलवार जरूरी है।
پچھلے دن نا ادھر چوک منڈیال میں ایک جگہ سرور محمدی صاحب تقریر کرنے واسطے گیا تو میں اتنے جی کیا میں کہ سارے ذرا لہرا کے کو تلوار ضروری ایک بابا اٹھ کے لڑنا پیا آندا مولوی انہاں دی پرسوں صلح کرائیے تو پھر تلواراں پھڑائیے انہیں یہ تلوار نہیں یہ جرت والی تلوار تے میرے آقا تے یاراں نے ایسے جانت نظرانے پیش کیتے نے اللہ پاک دا قرآن آ گیا ہے وہ شہداء اسلام دی عظمت نو سلام ہے کہ مینوں اپنے علامہ شہید رحمت اللہ علیہ یاد آئے نے آج نے 23 مارچ جو دھماکہ ہویا شہر لاہور کے اندر تے میرا علامہ اوتھے بھی 3 سے 13 دا ذکر کر رہا سی صحابہ دا ذکر کر رہا سی داستان عظیمت انہوں جڑا مقرر دی تاریخ رقم کر رہا سی جرت نال کہہ رہا سی کافر خط شمشیر پہ کرتا ہے بھروسہ مومن خط پہ تیغ بھی لڑتا ہے سپاہی آج 30 مارچ نو میرے علامہ دی شہادت ہوئی ہے اور جاؤ پوری دنیا پہ جا کے چکر لگاؤ اس سعادت حاصل مسئلہ کے خطہ اخر خدیش نو علامہ شہید لیتے نے حضرت عثمان بن نورین رضی اللہ تعالیٰ نو دے قدمہ دے اندر اللہ پاک نے جنہ ایک قبر کی جگہ عطا فرما دیتی گئے ساڑھے شہد اسلام حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ نو دیکھ لے شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ نو دیکھ لے انہیں اپنی جانت نظرانے پیش کر دیتے نے دین دی خاطر اسلام دی خاطر صحابہ دی عظمت دی خاطر میں تو اقنواز جنگوی کو بھی ذکر کر دینا جنہیں اپنی جان دا نظرانہ پیش کیتا ہے انہیں اسلام دی عزت واسطے تے صحابہ دی عظمت واسطے اللہ جتنے بھی آج تک شہداء اسلام سب کی شہادت قبول فرمائے انہیں نبی دے یاراں نے ایسی قربانیاں دیتیاں نے اللہ پاک نے قرآن بنا دیتا ہے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن نعرہ تکبیر اللہ پاک نے فرمایا ہے اللہ بھی فرماندے نے انہاں نبی دے یاراں نے انہاں میرے خبرداراں نے اپنی جاناں تے مال میرے ذمہ لگا دیتا میری اطاعت لگا دیتا میرے پیچھے لگا دیتا ہے کہ تم مینوں حضرت ساتھ واقعے بھی یاد ہوندا ہے میرے وال ویکھو ذرا جنگ میں تے جنگ چ لڑتے پے لڑتے نے بادو جڑا ہے اے تے تلوار وجی اودوں لڑائیاں تلوار والیاں لڑائیاں جرت والیاں آمنے سامنے میدان سجدے سارے موت سامنے نظر آیا کر دی سی شہادت سامنے نظر آیا کر دی سی یہ صحابی لڑتے پے نے تلوار بچی تے بازو نال لٹکدا پیا ہے میدان جنگ چ لڑن وچ بازو جڑا ہے آڑ بن گیا ہے صحابی نے ہاتھ پاؤں تھلے رکھی آئے زور والے بازو نو اتار کے پھینک دیتا ہے پڑے جائے میرے جسم دا بازو جڑا مینوں جنگ وچ لڑن وچ جڑا خلل پیدا کر رہا ہے واہ صحابہ تہاڈی جرت و سلام ہے یار کبھی بدر دا مارکا پڑھو نہ اے سنجڑا رمضان المبارک گزرے ہے اس رمضان کے اندر صحابہ رمضان دے روزے دی حالت کے اندر روزے رکھ کے نکلے نے بھوکے پیٹ نکلے نے کبھی اس میدان دا چکر لگاؤ نبی تیار اگر کسی نے تیر چلانے پہننے میں کمان نہیں میں بھی پڑھی آئے کئی صحابہ کو پیروں چ پہننے میں جوتے بھی نہیں ساڑے کئی پہننے واسطے پورے مکمل جسم پہ کپڑے بھی نہیں ساڑے نکلے نے میدان جنگ کے اندر ایک میدان بدر سج گیا ہے 313 نبی کے یار جنہوں کئی جنگ بھی چلنی بھی نہیں آتی سامنے کے جنگ بھی صحابہ ادھر ایک خدار کا لشکر ہے لیکن ساری رات میرے آقا پاک نے گزاری ہے سجدے چھپے کے گزاری ہے اللہ نے اس سجدے کی برکت نال فتح نصیب فرما دیتی ہے جاؤ کبھی خدمتان دا چکر لگا کے آؤ 70 صحابہ کے لاشیں آج بھی کون گواہی دے رہے آئے ان حضرت امیر حمزہ دا مسئلہ بنا دیتا گیا ہے کتنی تکلیفاں اٹھانیاں پئیاں نے میرے آقا پاک صلی اللہ علیہ وسلم نے جاؤ کبھی غزوہ عذاب کا چکر لگا کے آؤ جاؤ کبھی غزوہ تبوک بہت بڑا مار کے اسلام دا او دا چکر لگا کے آؤ وقت اجازت نہیں دے رہے ورنہ
अदर करता मैं इतनी गल मुकावांगा सहाबा दित्तियां ने जाना नाले माल दिते ने ताइयों रब ने भी उत्तम कमाल दिते ने ताइयों रब ने भी उत्तम कमाल दिते ने हबशी नु वेख लवो जरा भी नहीं डोलिया कोयले ते लेट के भी होली नहीं जे बोलिया किवें सानू हौसले किवें सानू हौसले बिलाल दिते ने ताइयों रब ने भी उत्तम कमाल दिते ने नाराए तकबीर नाराए तकबीर शान मोहम्मद मुस्तफ़ा शान सहाबा शोदाए नामों से सहाबा शोदाए नामों से सहाबा इलामा एहसान इलाही ज़हीर इलामा हबीबुर रहमान यज़दानी इलामा हक रिवाज झंगवे शोदाए नामों से सहाबा राणा साहब तुसी नारा लाओ इन्हां नूं जरा जगाओ हुण जवाब दिओ नारे दा सिहाबा मुकाम सिहाबा बुलंदी सिहाबा इज्जत सिहाबा शुहदाए नामूस सिहाबा हजरत अल्लामा एहसान इलाही ज़हीर अल्लामा हबीबुर रहमान यज़दानी हजरत मौलाना हक नवाज झंगवी मौलाना आजम तारक मौलाना अली शेर हैदरी जिंदाबाद रहमान फारूकी जिंदाबाद जिंदाबाद माशाअल्लाह तवज्जो जरा लो मैं आखिरी बात नाल विकारे तो जो मेरी तरफ करे आगे बढ़ाओ सहाबा दित्तियां ने जाना नाले माल दिते ने ताइयों रब ने भी उत्तम कमाल दिते ने और बड़ा प्यारा जुमला है सफरां दे विच जिन्ने मोढे ते छाया है इंज मेरे वाल वेखो ना अल्लाह तुहानू मक्के लै जाए जाना अल्लाह तुहानू मदीने भी लै जाए ते मैं दुआ कर देना अल्लाह तुहानू मक्के भी लै जाए मदीने भी लै जाए ते बंदा जाए गारे सोर वालों इंज धोन चुक के वेखे ते धोन नू भावें वल पै जाए एडी उच्ची गारे सोर बंदा कल्ला नहीं चढ़ सकदा मेरे आका दा यार सिद्दीक मुस्तफा अलैहि सलाम ने मोढे ते चुक के चढ़ गया है हुण मजा लेने ते शेर ते तुसी बोलना है सफरां दे विच जिन्ने मोढियां ते छाया है सप भावें डंग मारे यार न जगाया है अज भी होया था अज भी होया था जिदे नाल सुते ने ताइयों रब ने मेरे तब कमाल दिते ने ताइयों रब ने भी तब कमाल दिते ने इहदे नाल ही मैं पैगाम दवांगा ना कर कोई इनकार नबी दिया यारां दा बन जा सच्चा उपदार नबी दे यारां दा बन जा सच्चा उपदार नबी दे यारां दा अबू बकर उमर उस्मान अली अबू बकर उमर की शान दे क्या कहने अकठाइए दरबार नबी दिया यारां दा बन जा सच्चा हुबदार नबी दे यारां दा ना कर तू इनकार नबी दिया यारां दा बन जा सच्चा हुबदार नबी दे यारां दा चलो दुआ कर दवो अल्लाह तुहानू मदीने लै जाए मक्के लै जाए ले चल कदी खुदा आया सरकार दे बुगे ते दिल करदा मदीने जान नू पढ़ो सुभान अल्लाह इंजली जरा सीने दा जोर ला के सज्जा चुके मुस्कुरा के पढ़ो सुभान अल्लाह अल्लाह तुहानू मदीने लै जाए अल्लाह तुहानू मक्के लै जाए ले चल कदी खुदा आया सरकार दे बुगे ते ले चल कदी खुदा आया आका दी बस्ती सब बस्तियां तो आला जितने ने मलाइक
اتے وسدا کملی والا تیرا رحمتاں لایا سرکار دے بغے تے لے چل کدی خدایا سرکار دے بغے تے آقا ترو سبکاں تے کرتا روان زارا آقا ترو سبکاں تے کرتا روان زارا واپس بلان لوگی آمان پھر دوبارہ مینوں موت آوے خدایا سانو موت آوے خدایا سرکار دے بغے تے گلی ہوندی مدینے دی پرن داتا مزایوں دا اللہ پاک کو دعائے جو کچھ سنایا ہے اللہ عمل دی توفیق